بسم اللہ الرحمن الرحیم۔ ارشد عزیز صاحب جو کہ بہت ہی خوبصورت انداز سے نعتیہ کلام پیش کر رہے تھے، کسے پوچھیا عید دے چن کو لوں، کسے تیری بھی عید کرائی ہا، چن آکھیا میڈی زندگی وچ ہک رات یو جی آئی ہا۔ کسے پوچھیا عید دے چن کو لوں، کسے تیری بھی عید کرائی ہا، چن آکھیا میڈی زندگی وچ ہک رات یو جی آئی ہا۔ اس عرب دی سوہنی دھرتی تے ایک سونے انگل بھوائی ہا، اس انگل دے سونے اشارے تے میں تا ٹوٹ کے عید منائی ہا۔ پھر مجھے کہنے دیں کہ روایت کریندا ہے جابر سہارا، میں اقرات ڈٹھے محمد پیارا، چنو چودویسی تے کوئی ستارہ، میں دوہانو دیکھا دوبارہ خدا دی قسم چند مدم ڈسایا، محمد دا چہرہ سونا نظر آیا۔ آپ کی بھرپور توجہ میں دعوت دے رہا ہوں، خطیب اسلام آسمان نے خطابت کا چمکتا ستارہ، نوجوانوں کی دلوں کی دھڑکن، محترم جناب حضرت مولانا خطیب اعظم لاہور، محترم جناب حضرت مولانا فاروق عبداللہ صاحب، ایک نعرہ لگاؤ، نعرہ تکبیر۔ میرے دل دی بہار، میری جان کا حصہ، میرے ایمان کا حصہ، آپ بھی بنا لیجئے، ایک نعرہ لگائیے، تاجدار ختم نبوت، جس کے لیے ہم زندہ ہیں، ساڑھے ساجدے وستے چل دے پہنے، او دا نعرہ لانے، ہاتھ چاہ کے لانے، تاجدار ختم نبوت۔ آپ کی بھرپور توجہ میں تشریف لاتے ہیں محترم جناب حضرت مولانا فاروق عبداللہ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم یکن له شریک فی الملک وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔
سبحان اللہ سبحان اللہ. ایک گزارش ہے یار، تھوڑی جی درخواست یہ سمجھ لو، اے چھوٹے بچے سارے سیانے بندے سارے پیچھے پیچھے بیٹھے نے، کی گل ناراض جے؟ کوئی ناراضگی تو نہیں؟ تے میرے تو بعد انشاءاللہ متصل مولانا یوسف صاحب کا خطاب ہو گیا انہاں دا نا، تے مولانا فیض الرحمان بلوچ صاحب آ کے بیٹھے نے، تواڈے دلاں دی دھڑکن نے. میرے تو میں انشاءاللہ تھوڑا جا وقت لگانا ہے، میرے تو متصل بعد انشاءاللہ انہاں دا خطاب ہون والا ہے. وہ تشریف لے نے، میں مل کے آیا. یہ تسی یقین رکھو کہ اتنے ہی نے انشاءاللہ چکر لا کے گئے نے، تو انشاءاللہ میرے تو بعد انشاءاللہ انہوں دا خطاب ہے. لیکن سارے بھائی کول ہو جو ذرا، انہوں نے بھی آ کے کرنا ہے کام، تو میں اس تو پہلے ہی کر دیا بہتر نہیں ہے؟ چلو ماشاءاللہ آؤ بھائی، جڑے دور جنہ کول آ جاؤ تھوڑی دیر. اے ویکھو اے ادب تے احترام بھی مجلس دا، تھوڑی اے بزرگ جڑے باہر بیٹھے نے نا، اے اگر ایتھے تشریف لین نا تو میں انہاں سے دعا کرنا اللہ انہوں نے اسے سال ہی حج تے لے جائے. دیکھو نا سودا کوئی مہنگا تے نہیں ہے، تسی تھوڑا جہا اٹھ کے اتنے آنا ہے تو تواڈے سے ایڈی وڈی دعا کیتی ہے، اللہ اسے سال ہی لے جائے، اللہ تانوں سارے نو لے جائے. جی بھی کر دے نا جہان تے. اگے اگے آ جاؤ، اے ماشاءاللہ سیانے بندے تھوڑے ہور اگے آؤ یار، اے ویکھو اگے آؤ گے کچھ نہیں ہوندا تھانوں. ادھر آ جاؤ، ادھر ماشاءاللہ ادھروں بھی بھائی جڑے اٹھ کے آؤ، ویکھو نا پیچھے بیٹھے دروازے، ایتھے آ جاؤ یار، کول ہو جاؤ گے تو اللہ انشاءاللہ تانوں بڑا اجر عظیم عطا فرمائے گا. اے جڑے باہر بزرگ نے وہ بھی اگے آ جان، اللہ پاک تہاڈا سارے دا آنا قبول و منظور فرمائے. جڑے بھائی کول ہو گئے نے اللہ پاک جزائے خیر عطا فرمائے، تہاڈی محبت قبول فرمائے. ماشاءاللہ اے ویکھو نا جے تے اپنا گفتگو شروع نہیں کیتی تے بھائی نے ماشاءاللہ کام شروع کرتا ہے. اللہ پاک مال چ برکت عطا فرمائے. تے اج میں نا اللہ جاندا جے میں تے انشاءاللہ تانوں دعاواں ہی دینیاں نے، تے اے تہاڈی جڑی محبت ہے نا، تہاڈا جڑا پیار ہے، اے انشاءاللہ ایندا تے اللہ نے کئی گنا کر کے تانوں دے چھڑنا ہے. کیونکہ مسافر دی دعا اللہ موڑدا نہیں. سونے نبی دا فرماتے میں مسافر ہاں، اللہ جنہاں کول اولاد نہیں نیک اولاد عطا فرما دے. اللہ جڑے پریشان نے پریشانیاں دور فرما دے. بیمار نے اللہ بیماراں نو صحت عطا فرما دے. جڑے دکھی نے اللہ انہاں دے دکھ دور فرما دے. جڑیاں بھیناں پریشان انہاں دیاں پریشانیاں دور فرما دے. جڑیاں ماواں پریشان نے گھراں چ اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما. اتھے جننے بھی بیٹھے نے جڑے جڑی دل دے اندر خواہش تمنا لے کے بیٹھے نے، اللہ سونیا مسافر بندہ تیرا دعا کرنا پہ اللہ اے دل دے اندر جڑے نیک ارادے لے کے بیٹھے نے اللہ سارے پورے فرما دے. اللہ کر سکتا ہے نا، کیوں جی اللہ کو اختیار نے. تو میرے بھائیو یہ تہاڈی محبت ہے، تہاڈا پیار ہے، اس واسطے ذرا بڑے پیار دے نال محبت دے نال میں سیرت سید الکونین کانفرنس دے اندر میں نا اج تھوڑے جس وقت دے اندر انشاءاللہ بیان کرنا ہے. نبی علیہ السلام نو اللہ پاک نے معراج کروائی ہے، اور میں انشاءاللہ بڑے ہی مختصر وقت دے اندر انشاءاللہ بیان کرنا ہے. اور دیکھو نا جڑے نبی علیہ السلام نو جدوں معراج کرائی ہے نا، ادوں حالات کی بنے نے کہ نبی علیہ السلام بڑے پریشان نے. 10 ہجری دے قریب آپ دا چاچا ابو طالب بھی دنیا تو چلا گیا، محبت کرنے والا. آپ دی پیاری بیوی تہاڈی میری ماں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا وہ بھی دنیا تو چلیاں گئیاں. عام الحزن دا سال اس سال نو کیا جاندہ ہے. تو نبی علیہ السلام ویسے بڑے پریشان نے. اللہ اکبر اللہ. نالے مکے والے نے نا کچھ مطالبات کیتے نے، میرے پاک نبی علیہ السلام کو مطالبے کرتے ہیں. اللہ دے قرآن نے وہ مطالبیاں دا تذکرہ کیتا ہے. تو بھائیو ایک قرآن و حدیث دی جڑی مجلس ہے نا، ایک بڑی سیریس مجلس ہے. ان اندر مذاق نہیں کرنا، اللہ ناراض نہ ہو جاوے، ہسنا نہیں. ہاسا ویسے آ جائے کسی کوئی گل ہوئے تو پھر ایویں نہیں ہسنا. یہ اصل مقام ہوندہ ہے نصیحت دا اور تذکیر دا، اور لوگوں دے اندر کوئی نہ کوئی اللہ دے خشیت الہی پیدا کرن دا. تو میرے بھائیو قرآن سن کے ہسنا نہیں بلکہ محبت دے نال ذوق دے نال رب دا قرآن سننا ہے. اور اللہ دا قرآن انہاں مطالبات دا انہیں جڑے چیلنج کیتے ہیں انہاں دا تذکرہ اللہ پاک دا قرآن کر رہے ہیں. اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد. آواز ایک باری تیز کر دینی، پھر بار بار نہیں ہٹانی، کدی تیز کدی آہستہ. تے ایکو کٹا دیو، ایکو کٹا کے آواز تیز کر.
اللہ پاک فرماندے نے وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا أَوْ تَكُونَ لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَعِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ خِلَالَهَا تَفْجِيرًا أَوْ تُسْقِطَ السَّمَاءَ كَمَا زَعَمْتَ علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا أو يكون لك بيت من زخرف أو ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربی حل کنت الا بشر رسولا۔ اللہ پاک دا قرآن کے اندر نے محبوب جی اسی تیرے تے ایمان نہیں لے آنا سو کوئی او نؤمن لک حتی تفجر لنا من الارض ینبوعا، اتھو زمین دے اندروں کو پانی دا چشمہ جاری کر کے وخا دے او تکون لک جنت من نخیل وعنب، یا تیرے ایتھے بغاتوں کھجوراں دے اناراں دے تیرے باغونا فتفجر الانہار خلالہا تفجیرا، انہاں دے درمیان نہر کٹ کے وخا دے او تسقط السماء کما زعمت علینا کسفا او تاتی باللہ والملائکت قبیلا، یا آسمان نو ساڑے تے گرا کے وخا، یا اللہ تے فرشتے تیرے نال سامنے آن، یا سونے دا تیرا کاروے، یا آسمانہ تے چڑھ کے وخا دے تو آسمانہ تے چڑھے پھر بھی اسی تیرے تے ایمان نہیں لے آوانگے حتیٰ کہ تو آسمانہ تو کتاب لے کے آئے انہوں تو اسی پڑھ سکیے۔ اللہ اکبر اللہ، اے مطالبات انہاں نے کیتے مکے والے نے۔ اللہ پاک فرماندے نے میرے سونے تسی کہہ دیو نا سبحان ربی حل کنتو سبحان ربی، اے سارے کم کرن دے اختیار کی دے کول، کیوں جی نہراں بنانا کم کیدا، پانی جاری کرنا کم کیدا، بغات لگا دینا کم کیدا، پھل درختاں تے لگا دینا کم کیدا، اے سارے کم میرا اللہ کر سکتا ہے، میرے اختیار دے اندر نہیں۔ اللہ اللہ ویسے نا سارے کم کرن والا بھی اللہ تے اللہ سبحانہ نے نا اے ساریاں چیزاں ویسے بنائیاں تو آڈے میرے واسطے جے۔ اب ایکھو نا مولانا شمسا مرحوم نے بڑا ہی پیارا ترجمہ کیتا تے بڑا ہی پیارا نقشہ کیجیا، فرماندے نے سبحانہ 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 سبحان شان تیریاں، کہہ دیو سارے بولو سارے سبحان شان تیریاں، کتے کاٹھے سے ہونے بیریاں، خربوزے آندیاں ٹیریاں، گنے تے نال گنڈیریاں، ہنتوانے کدرے لال سو سبحانہ سبحانہ، فرمام دنے کتے کنک چھولے کھاننو، او کتے امب نالے جاننو، انگور من پر جاننو، انگور من پر جاننو، ریشم کپا خنداننو، او کس کس تو ہوا سرخرو سبحانہ سبحانہ،
فرماندے نے کتے گائیاں تے میاں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں کیوں جی ایویں ہی ہے نا اور نہیں تواڈے کولوں کوئی لے کے جاندے بولو تے صحیح ہے جے کہ نہیں کیوں جی ہے بول دے ہی نہیں لگتا ہے بھی ہے تے بول دے ہی نہیں اور اسی نہیں لے چلے تواڈے کولوں اللہ تانوں ہور عطا فرمائے اللہ اکبر اللہ بڑا پیارا نقشہ کھچیا فرماندے نے کتے گائیاں تے میاں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزاراں سو باسو سبحانہ سبحانہ فرماندے نے کتے موراں پہلا پائیاں نے دیکھتے نے جے بڑے بڑے شاندار مور ہوندے نے تے بڑے بڑے نخرے کر رہے ہوندے نے اور کتے موراں پہلا پائیاں نے کتے بلبلاں چہکائیاں نے کتے کوئلاں ککاراں لائیاں نے ہر سب تینوں گاون سائیاں کتے کگی آنکھیں ہوں بہو سبحانہ ہوں سبحانہ ہوں تے آخری گل سن بڑی پیاری بات لکھی مولا نے فرماندے نے پر سب تی بہتر ہے آدمی پر سب تی بہتر ہے آدمی کل خلق کر دی خادمی کسے کھالوے کتے چولوے اتے کولوے اتے چولوے اتے بچیاں کو کھو کے کولوے اس اگے سکدے کون کو سبحانہ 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 اللہ اکبر اللہ اور میں قربان جاوانا اللہ پاک دا قرآن کہہ رہے نا قل سبحان ربی اور ویر جی جتھے قل دا لفظ ہے اللہ نے خاص گل کرنی ہوندی ہے کتے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم کہتے اللہ پاک فرماندے نے قل یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا کتے فرمایا قل هو اللہ احد قل هو اللہ احد اسمان و زمین پوری کائنات دا خالق کون ہے کڑے موڑتے بابا جی محمد سے شیخ پوری اپنے امداد نہ قرآن اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين
کتے پڑھنا اللہ العزی کون اللہ اللہ العزی چوہیاں غلام فرید والے کون اللہ دی ذات اللہ العزی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم حل من شرکائکم من یفعل من ذلکم من شیء سبحانہ وتعالی اما یشرکون ترجمہ کر دیں ترجمہ دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے جی کنے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دان روزی پیا دیندہ ایک نگران اس دان کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے کیویں چون چون کردہ باہر نکلیا بچائے بلی نوے کے ماول نسدہ پجدائے آ گیا دشمن مانو دس دائے اے سجن تے دشمن دی اینو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے ماں دے پیٹ دی پیکنگ کب ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے بندیاں تیرے نے کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے ذرا پیچھا مار ہاں چاہتی ویخاں اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دے بس ماشاءاللہ پائی جانی لگے نے اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے تے اللہ تہاڈا بہنا قبول فرما لے اللہ تہاڈا سننا قبول فرما لے اللہ اکبر اللہ پانی دے بس بابا جی نے پچھو ہاتھ لایا بھی واقعی اسی بیٹھے ہیں تو پریشان نہ ہو ٹینشن نہ لے اسی بیٹھے ہیں اللہ اکبر اللہ پانی دے بس ایک قطرے تو پانی دے بس ایک قطرے تو ہی گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے ماشاءاللہ ماشاءاللہ اللہ اکبر اللہ آنا میرا ویر ذرا غور کردہ جانا اللہ دا قرآن کہہ رہے ہیں نا سبحان ربی حل کنتم الا بشر رسولا اے میرے محبوب کہہ دیو نا اللہ اکبر اللہ ماشاءاللہ پائی جان نے محبت کی تھی اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے توجہ کرے جی توجہ اے میرے محبوب کہندے ہو نام اے سارے میرا اللہ پاکے اللہ نقائص تو پاکے اللہ ہر طرح دیاں کمیاں تو پاکے اللہ جیویں چاہے کر سکتا ہے پھر میرے اللہ نے معراج میرے مصطفیٰ نو کرائی قرآن نقشہ کھچ دے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير
برکت او ذات جڑی رات دے ویلے دے اندر اسرا یسری اسران رات دے ویلے دے اندر اپنے بندے نو لے گی رات دے کچھ حصے دے اندر مسجد حرام تو مسجد اقصی تک لے گئے نام بارک نہ حولہ جن دے ارد گرد اللہ پاک نے اپنیاں برکتاں فرما چھڑیاں نے آپ فرماندے نے میں حتیم دے اندر لیٹے ہاں یا میرے نبی فرماندے نے بی بی ام ہانی دے کر لیٹے ہاں یا فرماندے نے میں اپنے کر دے اندر ہی لیٹے ہاں یا فرماندے نے مقام ہجر تے لیٹے ہاں اے چار روایات دے اندر لفظ ہے تطبیق سمجھ لینا اپنے کرنو بی بی ام ہانی دے کرنو میرے نبی نے اپنا کر کے آئے نا تے ایتھوں فرشتے نے پہلے بی بی ام ہانی دے کروں اٹھا کے تے مقام ہی حتیم تے لے کے آئے نے حتیم نو ہی مقام ہجر کے آ جاندے ایتھوں میرے مصطفیٰ نو پھر اگے لے کے گئے نے نا اللہ اکبر اللہ آپ فرماندے نے ایتھوں مینوں اے فرشتے لے کے انہاں نے شک صدر کیتا اللہ اکبر اللہ بعض حدیثاں دے اندر 4 واری شک صدر دا مسئلہ ہے بعض صحیح روایات دے اندر 2 واری میرے مصطفیٰ دا شک صدر ہوئے ایک واری بچپن دے اندر ہوئے ایک واری میرا بھائی جدوں معراج تے جان لگے نے فرشتے آ گئے نے انہاں دل دا بھائی پاس کر لیا ہے نا اللہ اکبر اللہ میرے مصطفیٰ دا دل کٹ کے انج سونے دے تشت دے اندر رکھ لیندے نے اور زمزم دے پانی نہ تو دیندے نے پھر تروپے لا دیندے نے اللہ اکبر اللہ حضرت انس فرماندے ہیں لوگو میں اپنیاں اکھاں نال ویکھیا میرے مصطفیٰ دے او جڑے ٹانکے لگے ہوئے نے او جڑے نشان لگے ہوئے نے نام میں اپنیاں اکھاں نال ویکھے نے آپ فرماندے نے تو مینوں اگے لے کے جا رہے نے نام براق تے بٹھا لے آئے نا اللہ دے نبی فرماندے نے اے بڑیاں شوخیاں وفاندہ پہ حضرت جبریل لگیوں کے دسیا او براق آج تو پہلے تیرے دے کسی نے اتنی اونچی ہستی نے سفر نہیں کیتا آج تو بعد کرنا بھی کوئی نہیں یہ سب تو اونچی ہستی ہے جڑی تیرے تے سفر کرن لگی ہے اللہ اکبر اللہ آپ فرماندے نے براق دے پسینے چھوٹ گئے نا آپ فرماندے نے تو لے کے اسی مسجد اقصی دے اندر چلے گئے نا میں اختصار کر رہے ہیں اختصار آپ فرماندے نے اللہ دے نبی فرماندے نے ایتھے براق نو بار بم چھڑے آئے میرے نبی فرماندے نے اندر مسجد اللہ دے تمام انبیاء دے نال کچا کچ بھری پئی ہے ایتھے سارے نبی کھڑے نے اللہ دے نبی میرے پیغمبر نو جبریل اگے پھڑ کے مسلے تے کیتا سونیا انہاں ساریاں دی امامت کروانی ہے تے تساں کروانی ہے اور ساریاں دی امامت دا حق ملیا تے کنوں ملیا کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم انہوں ملے ہیں جن دی عظمت بڑی شان بڑی حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے او جیڑے دن دا پڑھیا سا رب دے قرآن نو سینے لایا سونے نبی دے فرمان نو چھوڑ پرے ہور کوئی کتاب رہن دے چھوڑ پرے ہور کوئی کتاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے حیدر
दर करार सानू जान तो प्यारे ने। ए जन्नती नवाब ने नवाब रहन दे, ए जन्नती नवाब ने नवाब रहन दे। हजूर दा जवाब नहीं जवाब रहन दे, लाजवाब नू तू लाजवाब रहन दे। मेरे नबी फरमांदे ने इत्थे मैं नमाज पढ़ाई ना, अल्लाह अल्लाह सारे अल्लाह दे नबियां नाल मुलाकात हो गई। फिर इत्थों सफ़र शुरू किया और चुगियां गुलाम फरीद वालिया इत्थों मेरे मुस्तफा ने सीढ़ी ते सफ़र किया है, बुराक ते नहीं किया। एक सफ़र है इसरा, एक है मिराज। मिराज मेरे नबी ने सीढ़ी ते इंज अल्लाह वालों सीढ़ी लगाई गई। आप फरमांदे ने असी पहले आसमान ते पहुंच गए, 500 नूरी साल दा फासला एवं सेकंडा च हो गया। दरवाजा खटखटाया गया, पुछदे ने कौन ने? जबरील आंदे ने मैं। आंदे ने तुहाडे नाल? आंदे ने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आए ने। ओ पुछदे ने इन्हां नूं बुलाया गया है या पे आए ने? आंदे ने इन्हां नूं बुलाया गया है। दरवाजे खोल दिते जांदे ने। मेरे नबी पहले आसमान ते अगे बाबा जी आदम अलैहिस्सलाम नाल मुलाकात हो गई ना। बाबा जी फरमांदे ने मरहबन खुश आमदीद, नेक भरा नेक बेटे नू नेक नबी नू खुश आमदीद। नाले बाबा जी सज्जे बन्ने वेंदे ने हस पेंदे ने, बाबा जी आदम खब्बे बन्ने वेंदे ने रो पेंदे ने। आप फरमांदे ने जबरील मेरे बाबा जी क्यों रोंदे पे ने? अल्लाहु अकबर अल्लाह। और पता ही ना बाप नू अपनी औलाद ना मुहब्बत बड़ी हुंदी है। बाप अपनी औलाद दा दुख नहीं वेख सकदा, गम नहीं वेख सकदा। आप फरमाते ने जबरील पूछो ना गल की है? हजरत जबरील आंदे ने सोने बाबा जी आदम तुहाडे बाबा जी आदम जिदों सज्जे बन्ने वेंदे ने नेक औलाद नजर आंदी है, बाबा जी हस पेंदे ने। जिदों खब्बे बन्ने वेंदे ने जहन्नम वाली औलाद नजर आंदी है, रो पेंदे ने ना। अल्लाहु अकबर अल्लाह। इत्थों मेरे नबी फिर अगे गए दूसरे आसमान ते, हजरत यहया नबी ते ईसा नबी ना मुलाकात। तीसरे आसमान ते गए मेरे मुस्तफा, इत्थे नबी यूसुफ अलैहिस्सलाम ना मुलाकात हो गई। आप फरमाते ने लोगों इन्ना सोना नबी है, अद्धा हुस्न अल्लाह पाक ने थोड़ा थोड़ा सारी दुनिया अंदर तकसीम किया है, अद्धा हुस्न अल्लाह पाक ने कल्ले नबी यूसुफ नूं अता फरमा दिता है ना। किन्ना सोना नबी सी यूसुफ, लो नबी हुंदा ही सोना। अल्लाह अकबर अल्लाह। पर मेरे मुस्तफा दी वारी आई ना, हजरत जाबर आंदे ने मैं दौड़ ला दी 14वीं दा चंद चमक दमक रहा सी, मैं वेखना आसमान दा चंद बहुता सोना या मेरे मुस्तफा दा चेहरा बहुता सोना। आंदे दौड़ ला दी, मस्जिद च आया, मैं वेख्या हजरत ने लाल रंग दी चादर ली हुई, मेरे मुस्तफा दा चेहरा चमक दमक रहा, आसमान दा चंद भी चमक रहा। पर मैं बार बार मुवाजना करके इत्थे पहुंचिया, आसमान दे चन्ना तू सोना जरूर है, पर रब्बे जुल जलाल दी कसम ने अल्लाह ने मेरे मुहम्मद दा चेहरा तेरे तो वध के सोना बना छड़िया है। अल्लाह अकबर। मौला नक्शा बड़ा प्यारा खिंचिया। सामरां दे बेटे जांबर बयान सुनाया है, चन्नों सी 14वीं चन्न जोबन विच आया है, तारे मदम पै गए डाडी चन्नो चांदनी, पर मेरे चन्नो वध नहीं हो चन्ना तेरी चांदनी। एक चन्न तू दूजा चन्न मेरा पीर जी, और दोवां चन्ना ते लाइए डाटी मैं नज़ीर जी, वेखा मैं दोवां विचों वध की दी चांदनी, पर मेरे चन्नो वध नहीं हो चन्ना तेरी चांदनी। अपने मैं पीर दा जद ओए वेखिया जमाले, सारे कहो सारे बोलो सुभान।
ایک باری کہیے نا سبحان اللہ تے پتہ جنت جے ایک درخت لگدا جے 100 سال گھوڑا دوڑدا رہے تے اون دا سایہ نہیں مکنا اون دے تھلے جڑی زمین ہونی ہے نا اللہ نے او بھی تانوں الاٹ کر چھڑنی ہے اپنے میں پیر دا جد اوے ویکھیا جمالے فوراً میرے دل اندر آگے خیال تینوں بھی ملیے چنا میرے چنو چاندنی پر میرے چنو ود نہیں ہو چنا تیری چاندنی آپ فرماندے نے چوتھے اسمان تے میں کہ چلا گیا اللہ دے نبی ادریس پیغمبر نہ ملاقاتاں ہو گئیاں آپ فرماندے نے پانچویں اسمان تے حضرت ہارون نبی نہ ملاقات ہو گئی چھٹے اسمان تے جناب موسیٰ نبی نہ ملاقات ہو گئی ساتویں اسمان تے اللہ دے نبی ابراہیم نہ ملاقات ہو گئی آپ فرماندے نے لوگوں انہیں سونے بابا جی ابراہیم نبی بیت المعمور نہ ٹیک لگائے ہوئے نے اور بھائی بیت المعمور کیے ایسے بیت اللہ دے ہوتے ستہ اسمانہ دے ہوتے اللہ پاک نے ایک گھر بنائے جن دا نام بیت المعمور آپ فرماندے نے لوگوں روز 70,000 فرشتہ اس گھر دا طواف کر دیں جڑا ایک مری کر لیندہ ہے قیامت تک ان دی دوبارہ باری نہیں آنی انہیں اللہ پاک نے فرشتے بنائے نہیں اور ویرہ ذرا دھیان کریں نا میں قربان جاواں آپ فرماندے نے بابا جی ابراہیم نبی نہ ملاقات اٹھتے میں گیا سدرۃ المنتہا تک گیا اللہ پاک نے منوں سدرۃ المنتہا تک لے گئے نا آپ فرماندے میں اس جگہ تے گیا آسمان شریف الکلام اللہ دے فرشتے لوہے محفوظ تو جڑیاں چیزاں لکھتے نے پھر کلمہ دی آواز آندی ہے آپ فرماندے نے میں اپنے کناں دے نال سن کے آیا اللہ اکبر اللہ ایتھے اللہ پاک میرے مصطفیٰ نو لے گیا آپ تحفہ کی لے کے گئے نے التحیات للہ والصلوات والطیبات اللہ میریاں کولی باتاں میریاں فعلی باتاں میریاں مالی باتاں اللہ ساریاں تیرے واسطے بولو کدے واسطے عبادت کدے واسطے اللہ تیرے واسطے تے اللہ نے بھی تحفہ دیتا السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلا عباد اللہ الصالحین اللہ نے بھی تین تحفے دیتے سونے تیرے تے سلامتیاں اے نبی تیرے تے سلامتی ہوئے ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ السلام تیرے تے اللہ دیاں برکتاں ان سلامتیاں ہون اللہ اکبر اللہ آپ فرمان دینے نالے میں تین تحفے مل گئے نا آپ فرمان دینے اللہ پاک نے سورت بقرہ دا تحفہ دے دیتا سورہ فاتحہ دا تحفہ دے دیتا سورت بقرہ دیاں آخری دو آیتاں دا تحفہ دے چھڑیا اور چکیاں غلام فرید والے آمیران ذرا دھیان کرے نا تینوں حسد دا ڈر رے تینوں جادو دا ڈر رے تینوں جنات دے مسئلے نے تینوں شیاطین دے مسئلے نے آپ فرمان دینے لوگوں جڑے کر دے اندر بقرہ سورت دیاں آخری دو آیتاں 3 دن تک پڑھیاں جان اللہ پاک اتھوں جادو ختم کر دین دینے اللہ پاک اتھوں شیطانہ دا سر ختم کر دین دینے نا اللہ اکبر اللہ آپ فرمان دینے سورت فاتحہ دا تحفہ ملیا میرے نبی فرمان دینے سورت بقرہ دیاں دو آخری آیتاں دا اللہ پاک نے تحفہ عطا فرمان چھڑیا نا نالے اللہ پاک نے فرمایا سونیا غفرا لمن لم یشرک باللہ شیئن اے میرے سونیا تیری امت دے اندروں
جڑا بندہ شرک نہیں کرے گا انہوں بھی میں معاف کر دیاں گا، نالے 5 نمازاں دا تحفہ ملیا۔ اللہ دے نبی واپس آئے، موسیٰ نبی نو دسیا، حضرت موسیٰ نے سونیا انی جرب تو میں تجربے کیتے نے، اینا پڑھنیاں ہوں تے بولو مولانا فیض الرحمان صاحب 50 نمازاں دا تحفہ تے جے 50 دی لگ جاندی ذمہ داری پھر 5 بھی پڑھیاں جاندیاں نے، کیوں جی 5 بھی پڑھ دیو، ماں ہاتھ کھڑا کرو ہوں بلا 5 پڑھن والے نے، اللہ پاک پڑھن دی توفیق۔ قاری عدنان صاحب میں نے پتہ نہیں چلیا سی، بابا دے آ کے بیٹھے دعا کرو اللہ صحت والی زندگی عطا فرمائے۔ انہوں نے سوال بڑا اہم کیتا ہے بھئی دسو پڑھ دے کیوں نہیں جے، کی گل ہے کوئی ٹائم نہیں لگتا، کوئی مصروفیت ہے، کی مسئلہ ہے؟ اور بھائیو تقریریں ہوندیاں رہنیاں نے، درس دیندے رہنے، جلسے سوندے رہنا تساں۔ میرے تو بعد انشاءاللہ ہون ویسے ہی متصل خطاب مولانا فیض الرحمان بلوچ صاحب بہت ہی شاندار جاندار خطاب ہوئے گا انہاں دا، میں صرف ایک فکر انگیز بات دسو ماننا تے نمازاں ہاں جی ماشاءاللہ قاری بلال معاذ صاحب آگے نے، بیٹھو گے نا سارے انشاءاللہ سارا جلسہ سن کے جاؤ گے، ہاتھ کھڑے کرو انشاءاللہ اللہ پاک دی رحمت دے نال ماشاءاللہ اللہ تو اڈانا قبول فرمائے۔ تے دسو نماز پڑھنی چاہیے کہ نہیں؟ پہلی گل تے دسو پڑھنی چاہیے نا، ہاتھ کھڑا کرو تے ہون پڑھو گے انشاءاللہ 5 اور مسجد بہ کے وعدہ کر دے پیجے اور 5 نمازاں پڑھو گے، اور جڑے اللہ نے تو انہوں زندگی دیتی ہے، رزق دیندہ پیا، کھانا دیندہ پیا، چھت دیتی رہن واسطے، پہنن واسطے کپڑے دیتے، اولاد دیتی، نعمتاں دیتیاں، حق نہیں بنتا ان دی عبادت کریے، ان دی نماز پڑھیے۔ اور میرے بھائیوں 5 وقت دی نماز دی خود بھی پابندی کر، اپنی اولاد نو بھی پابندی کروا۔ اللہ اکبر اللہ۔ حضرت موسیٰ نے نبی آندے نے سونیا تو آپ فرماندے نے میں گیا، پھر اللہ نے مختلف روایات نے 5 کٹائیاں، پھر 5 بالآخر 5 رہ گئیاں۔ جناب موسیٰ نبی فرماندے نے سونیا 5 رہ گئیاں نے، ایک پھیرا ہور مار دیو۔ بندے دے آندے نے واج جاندا پھیرا چنگا سی تے چھوڑ جاندی، اللہ اکبر اللہ۔ پر اللہ دا اعلان ہے لا تبدیل لکلمات اللہ، اے میرے سونیاں اللہ دے کلمیاں چ تبدیلیاں نہیں ہویا کردیاں۔ امت تیری نمازاں 5 پڑھے گی، ثواب میں 50 دا دے دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ میں قربان جاواں اللہ دے سونے نبی نو اللہ پاک نے تحفے عطا فرمائے، 5 نمازاں والا تحفہ ملیا، سورت فاتحہ والا، سورت بقرہ دی آخری 2 آیتاں والا۔ آپ فرماندے نے تحفے لے کے تے میں واپس آنا شروع کیتا۔ اللہ دے نبی جناب ابراہیم نبی ملاقات ہوئیاں، حضرت ابراہیم نبی فرماندے نے اے میرے پیارے بیٹے، اے میرے پیارے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت نو میرا سلام آکھیا جے تے نالے آکھیا جے اے چٹیل میدان جنت، ایتھے پھل بوٹے، ایتھے کوٹھیاں تسی آپ بنانیاں نے، کلمے تے بس میرا سلام ہے، کلمے ذرا یاد کر لے۔ آپ فرماندے نے اللہ دے نبی ابراہیم نے کلمے دسے نے، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے 4 کلمے ہونی، اللہ دی قسم اللہ پاک نو ساری کائنات دے اندروں سب تو محبوب کلمے نے تے ویر آئے نے۔ چکیاں غلام فرید والے ویراں ذرا دھیان کرے نا، میں تینوں ایک حدیث سنا دیا، شعب الایمان بہکی دی روایت سنا۔ ایک بندہ میرے مصطفیٰ کو آ گیا، آندا سونیا مینوں کوئی خیر دی گل تے دس دیو، بلائی دی گل تے دس دیو نا۔ آپ فرماندے نے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے 4 کلمے پڑھیا کرتے کثرت نال، اے بندہ جان لگ پیا، پھر واپس مڑیا نا تے واپس مڑ کے کہن آپ فرماندے نے انج نہیں مڑیا، انج مڑیا جویں جناب جندی کوئی شہر ہے جان۔ ماشاءاللہ ویکھو اج تے قاری زکریا صاحب نے ریل پھیل ہی کر چھڑی، دعا کرو اللہ صحت والی زندگی عطا فرمائے۔ اج
لگتا پیسے چوکھے نے اللہ پاک انہاں دے رزق تے برکت فرمائے دیکھو نا مولویوں نے تے پیسے لبن تے مولوی تے خوش ہوندے نے تانوں پتہ ہے یہ اللہ دا رزق خوش ہونا بھی چاہیے دیکھ سارے تعاون کریا کرو تے کاری فیض الرحمان صاحب واسطے رکھ لیا جے او نویں ساریاں جیباں میرے تے خالی کر دے تہاڈا حصہ رکھن گے انشاءاللہ یہ بھی تہاڈے نے اسی بھی تہاڈے ہی اللہ اکبر اے دیکھو نا اللہ دیاں نعمتاں نے تے نعمت تے خوش ہونا چاہیے اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے اللہ انہوں علماء دے نال پیار اور شفقت اور محبت اللہ پاک قبول فرمائے اللہ اکبر اللہ تو میں داسے رہا اللہ جاندہ جے کلمے جڑے نے نا اینا دے نال رزق ہی رزق اجے پڑھنے شروع کی دن اللہ نے لہرہ پیرہ کر چھڑیاں اب دیکھو نا اللہ اکبر اللہ آپ فرماندے نے چار کلمے تو پڑھیا کر اینے میرے مصطفیٰ کو سکھے اتھو واپس مڑیا آپ فرماندے نے اے انج مڑیا جندہ کوئی شے پاکی رہ جا دیئے آکے نا میرے نبی نو اندے سونیا آتے گلنا اللہ واسطے اللہ دی تعریف تسیجے منو کی دیتا جے اللہ اکبر اللہ تو آپ پتہ کی فرماندے نے آپ فرماندے نے سبحان اللہ اور بھائی جدوں تو سبحان اللہ کھیں گا اللہ فرمان گے ساتھ کام دی میرے بندے نے گل سچی کی تیئے تو آنکھیں گا الحمدللہ اللہ فرمان گے میرے بندے نے گل سچی کی تیئے اور تو آنکھیں گا لا الہ الا اللہ اللہ اکبر اللہ فرمان گے میرے بندے تو گل سچی کی تیئے پھر تو آنکھیں گا اللہم اغفر لی اللہ منو معاف کر دے اللہ سونیا منو معاف کر دے آپ فرمان دے اللہ تینوں کہے گا میں تینوں معاف کر چھڑے ہے تو آنکھیں گا اللہم ارحمنی اللہ میرے تے رحم کر دے اللہ فرمان دے میرے بندے میں تیرے رحم کر چھڑے ہی تو آنکھیں گا اللہم ارزقنی اللہ منو رزق دے دینا اللہ فرمان دے میرے بندے میں تینوں رزق بھی دے چھڑے اور 7 کلمے ہو گئے بندہ جھٹکائے انج اٹھے آندہ 1 2 3 4 5 6 7 انج کرتا جا رہے ہیں جا حدیث پاک پڑھ کے وے لینا کائنات سردار فرمان دے نے انہیں 7 تے عمل کر لیا اللہ پاک نے جنتی عطا فرما چھڑیے اور پڑھیا کر اندے ناز دل نو سکون بھی ملتا ہے دل نو چین بھی ملتا ہے پریشانیاں بھی موقع دیا نے اللہ رزق دی بھی فرمانی کرتا ہے اللہ اکبر اللہ تے نال نبی ابراہیم نے ایک اور وظیفہ بھی دسیا سونے اپنی امت نو آکھیا جے لا حول ولا قوت الا باللہ اے بھی کسرت دے نال پڑھن اور بھائی یہ وظیفہ پتہ کڑیں 99 بیماریاں دا علاج تیرے کو اولاد کوئی نہیں تو لا حول بڑھیا کر اور تینوں رزق دی پریشانی ہے تو لا حول ولا قوت الا باللہ پڑھیا کر آپ فرمان دے نالے تے پریشانیاں دا حل نالے کنز من کنوز الجنہ اے جنت دے خزانے جو خزانہ ہے اللہ اکبر اللہ میرے مصطفیٰ نو اللہ پاک نے اونچی جگہ تے لے گئے اللہ دا قرآن کہہ رہے نا سبحان الذی اسرا بے عبدی لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اور پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا سیر اسمانہ کر کے راتوں رات آ گیا کیوں جی اینی جگہ اچھی جگہ تے کوئی گیا والا اللہ اکبر اللہ اور پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا سیر اسمانہ کر کے راتوں رات آ گیا قرآن جئی نعمت بخشی رب ذوالجلال
او میرا پیر محمد جڑا آمنہ دا لالی او میرا پیر محمد جڑا آمنہ دا لالی فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا دنیا نو ول دس گیا رین تے سین دا او تر گئی قسمتاں جڑے رل بیٹھے نالی او میرا پیر محمد جڑا آمنہ دا لالی تے سن لے لوگوں وہابیاں دا پیر جے سارے کو وہ سارے بولو سبحان اللہ اور سن لو لوگوں وہابیاں دا پیر جے بشیر تے نذیر نالے بدر منیر جے تو کیسا نو چنگا تے پاویں کڈ گالی ہوئے اور میرا پیر محمد جڑا آمنہ دا لالی والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اللہ مالک کو دعا ہے جو میں چند باتیں کیتی ہیں اللہ میرے سمیت عمل دی بھی توفیق عطا فرمائے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت اور شان نو مقام نو سمجھتے ہویا اور آپ دے فرامین نو سن کے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے مولانا حفیظ الرحمان بلوچ صاحب تشریف فرمانے تے متولی صاحب دا خطاب سنیا جے کہ نہیں یہ دسو پہلے سنیا نا تو دوبارہ آئے نا تے دوبارہ نویں سروں پھر کرن گے انجی تے نہیں اگے لوگ کہندے نے گل انجی ہے اللہ پاک انہوں نے بھی صحت والی زندگی عطا فرمائے تہاڈا پینا بھی قبول فرمائے مینوں اٹھنا ہی چاہیے کیونکہ جویں اللہ دی رحمت نال علماء آ گئے نے میرا کام اٹھنا بندا ہے اللہ تہاڈی محبت قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین